تیرا چھواں مولا فرمائے جیڑی عورت اپنے شوہر دی رضا دی خاطر سارا دن شوہر بہر کام کرے، آسوں فرمائے تھک ہویا گھر آوے، عورت اس خواہش اس حسرت اٹھ پاوے جو میرا شوہر میرے تے راضی ہوئے۔ تیرا چھواں امام فرمائے پانی دا گلاس بھر کے شوہر دی رضا دی خاطر ان بسم اللہ پڑھ کے دے وے، میں جعفر صادق پیادا ان 70 حج مقبولہ دا ثواب ہے۔ اور جڑی شوہر دی اجازت دے بغیر گاری چو صدقہ دے وے وہ صدقہ حرام ہے۔ جڑی شوہر دی اجازت دے بغیر پڑوسی دے گھر جاوے جب تک واپس نہ آوے اللہ اور ملائک اس تے لعنت کر دے۔